بسم اللہ الرحمن الرحیم، اٹک ٹی وی کو سبسکرائب اور بیل کو نہ بھولیو، اپنا ٹی وی کو سبسکرائب کیجیو۔ السلام علیکم، آج میں تواڈے نال صرف دو گلاں شیئر کرنا، انہاں گلاں اگنور نہ کریو۔ گل اے وے، اسی کسی نے شادی تے وینے آ، اسی اودے گفٹ کھڑنے آ اور ضرور کھڑنے آ، ضروری سمجھنے آ، کچھ بھی نہ ہوئے تو اسی لفافہ ضرور دے کے آنے آ، کیونکہ اسی دیواں نہیں تو اساں شرمندگی محسوس ہونی ہے۔ برے کدے تساں اس گلاں نوٹ کیتا کہ ہسپتال نے وچ ایک مریض بھی پایا ہونا ہے کہ بیماری نے وچ اس نی فیملی بھی غمہ نے وچ اس نال ہونی ہے؟ کدے اس فیملی نے بارے بھی کدے تساں سوچا؟ انہاں بھی تہاڈی ضرورت پینی ہے۔ ضروری نہیں کہ وہ امیر ہی ہو سی، یہ ضروری نہیں کہ تسی اس گلاں ویکھو وہ امیر ہے یا غریب ہے۔ تسی ہو سکے کہ یہ سسٹم چینج کرو کہ انہاں نے مدد کرو، انہاں تہاڈی مدد نہیں ضرورت ہونی ہے۔ انہاں پوچھو انہاں کس چیز نہیں ضرورت ہے، خون نہیں ضرورت ہے، پیسے نہیں ضرورت ہے، انہاں نے مدد کرو، سسٹم چینج کرو، سسٹم چینج کرو، سسٹم چینج کرو۔